Bismillah ar-Rahman ar-Rahim. The zaadut-talibeen, the kitab, awal bab shuruku da Allah pa tawfiq sana. Al-babul awwalu, bab awwal yani rumbane bab. Fi jawami al-kalim, wa manabi al-hikam, wal mawa'iz al-hasana. Awal bab, the jamu khabaru, او د حکمتونو د چینو او د خیستا نصیتونو پا بیان کی اس لمبے حدیث آغا شروع کو قال النبی صلی اللہ علیہ وسلم نبی صلی اللہ علیہ وسلم فرمائی لی دی انما الاعمال بالنیات بے شکا دا اعمالو دا قبل دو دا رمدار پنیتونو باندنے وَإِنَّمَا أَوْ يَكِنًا يَا بِشَكَا لِمْرِئِن نَبْتَارَ دَيَوْ سَرِي آبَ سَبَيِي مَا آبَ سَبَيِي نَوَا چِنْيَتِ رَسَ کَرَو یعنی نیت باندے دا عمل فیصلہ بکی گی چھے یا عمل دا پکم نیت کرنے یعنی یعنی ایک عمل دا خالص دا اللہ دا رضا دا پارکڑی دا تبرائی سواب ملاوی گی او کردا پک بل سوارزی دنیای لالچ ہو یا یرا وغیرہ نوگر چه بظاہر را عمل نیک دے لیکن داغی بدلا سکے چه سزا بہتا ملاوی گی فمن پسا سوکانت حجرتو چو حجرت داغو الاللہ و رسولی اللہ تا او داغ رسول تا یعنی دے حجرت کرو خو انیت او مقصد صرف سو دا اللہ او داغ دا رسول رضا فحجرتو نو پس حجرت ددو الاللہ و رسولی ہی اللہ دا رسول طرف تنے یعنی دا حجرت مقبول لے کم چھ دو پا دغنیت کرو دا اصل کی باسی فمن کاند حجرتو الاللہ و رسولی ہی قصدن آسو چھ دا حجرتو اللہ دا رسول طرف تا ارادتن یعنی دا دنیت دغو نو فا حجرتو الاللہ و رسولی ہی ثوابن لدو حجرت اللہ و رسول طرف تا دے فا ادوار دا ثواب دتا با ثواب ملاوی گی ومن کاند حجرتو ہو اوارا سوک چو الہ دنیا دا دنیا دا پارا یوسیبو ہا چے آسل کی دا او امرأتن یاد یا خز دا پارا یتزوجو ہا چی نکاو کی اغیسرا فا حجرتو ہو فس حجرت دا دو الہ ما آغستا عصابی گی یا آغستا دے حاجر علیہ چہ حجرت کرتے دا آغیتا ابتدا کرولا دا اکثر محدثین روڑی دا نیت دا خالص کول را پارا یعنی ہر نیک کار چکنو نیت خالص کا دا اللہ رضا نیتو گرزا نبی آغتا دا آغی فیدہ رسی اس الجملة الاسمية دا سی جملے روڑی چاہیے تا جملے اسمیہ بھی الدین النصیحتو دین خیرخواہی دا یعنی دین دا خیرخواہی نندے دیندار سارے چا دے دے با خیرخواہی دار چا لگا گورا پائے کے قول و فعل دوار راضی کا نا نصیت پا قول و فعل پا دوار کے راضی یعنی دا خبر بوم دا خیر خواہی آو دا کارون بوم دا خیر خواہی اب دین و دین چے دے ان نصیحتو دا نصیت یعنی خیر خواہی جا آخر حدیث نمبر تین چے دے اب دعا او دعا چے دا مخ العبادتی دا مغز دا عبادت دے یعنی دعا تا پا عبادت کی دا سے مقام حاصل دے لگا یو انسان پا جسم کی چھ مزغو تا مغز تکن مقام حاصل دے نو دعا بان خصوصی توجہ ورکول پکانی نمبر چار المجالس بالامانت مجلسنا امانت تھی مجلس یعنی مشورہ چھے کم پٹوشی آئے کے چھے کم خبروشی کم کارونا آدھ سر پارا فیصلیوشی
نو آغا امانت پتور دی یعنی آغا راس فاشکول ندی پکار دا گناہ رہے الحیاء او پن نمبر حدیث دے الحیاء او حیاء چی دا شعبت من الایمان دا شاخ دے دے ایمان دے ایمان گن شاخ ندی حدیثوں کے تعداد مختلف راغلے رہے کل شپیتو دا پاسا دا شان نور تعداد عمر آگلے رہے خوپائی کے حیاء چی دن دا یولی احسان گا دا نگے چی ایماندار سلی چی دے با حیاء نا کی او چی ایمان پا کیوں میں حیاء پا کنی نو دا بیا سی کامل مومن ندے حدیث نمبر چھے دے المرء معامن احب دا سڑے چھے دے معامل گرے دے ملگری دنیا کے من دا چا حب چھے چا سر محبت ہو نو دا شان خیرت کے با ما چا سری چھے چا سر محبت ہو لہذا دخون کان علماء پا محفل کے ناستا پکار دا ای سر محبت پکار دے حدیث نمبر سات الخمر جمع الاسم شراب چھے دی نو جڑ دا گناہ گناہ دا مطلب دار شراب چھو اس کے نوائے کے دنیا نور گناہ گناہ طرف تا سڑے مائی لکھی گی ذکر بالحدیث کے رضی الخمر جمع الاسم شراب جمع کون کی دا گناہ گناہ دے یعنی شراب سکل خزان لگو گناہ دے خود شراب سکل نتس نور دمر گناہ گناہ شی چھے سبب دا شراب سکلی حدیث نمبر اک الانات من اللہ صبر یعنی پکارنو کے کلاروال دا اللہ دا طرف ندے والعجلت و تلوار سی دا من الشیطان دا شیطان دا طرف ندے نو کلاروالی اور صبر سرار کار پکار دے تلوار کول خاص کر دنیای کارنو کے دار شیطان دے اور دینی کارنو کے ہو خامخا فست بکل خیرات یو بلنمخی کے دل پکار دے اور دغشان اس دا منز وقت راشی نا اگر ایک بکل آرواری نکے بس منز دا کہ وہ اس پتہ نلگی دا مرد حدیث نمبر نو چلی المؤمن و مومن چلی غیر رندے سادہ دے کریم و عزت مند دے دا دنیا تارنوں کے سادہ دے اور دانا چناتو والے ہو کریم عزت مند دے چاہتا دا عزت اور شرافت دا وجہ دیر زیاد نقصان اور یادہ سے سوچنے کی خبر ان بسادت ہوگی والفاجر او فاجر منافق خب دا دوکہ باز دے لئیم او دا بیزت دے زلیل دے حدیث نمبر 10 چلے از ظلم و ظلم چلے ظلمات دیابت یری یوم القیامت رکیامت پر لگو نو ظلم ندے بکا او یا ظلماتن پا مارد مصیبتنو دے از ظلم و ظلم چلے ظلماتن مصیبتنو دے یوم القیامت را قیامت پر وز ظالم با پا مصیبتنو کی حدیث نمبر گیا الباد او بسلام ابتدا کون کے یعنی شروع کون کے بسلام بری ان پاک دے من الکبر دا لوینا دا کبرنا چیز سو پچا سلام کے مخکشن دا سڑے دا لوینا اور تکبر نہ پاکتے ہیں حدیث نمبر 12 الدنیا سجن المؤمن دنیا دا مومن کیت خانہ رہا ایک دیتا کہ پخپل خوخ جنشی تیرو دے دیونا قرآن و سنت پابندی اور جیل کے پابندی و جنت الكافر اور جنت دا پارا دا کافر دے لیکن آبا کہ اللہ اور رسول دا احکامات و طریقوں اس خیال نساتی دا خپل خوخ جن تیرے ہیں